رحمۃ اللہ۔ باآواز بلند محبت دے نال، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلیٰ آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ الحمد للہ، الحمد للہ حمدا طیبا کثیرا کثیرا۔ الصلاة والسلام على سيدنا ومولانا مبشرا ونذيرا۔ نور، نور من نور، لك النور وبك النور ومنك النور ونور النور ونور على نور۔ نور، نور من نور، لك النور وبك النور ومنك النور ونور النور ونور على نور وداعيا إلى الله بإذنه، بإذنه وسراجا منيرا۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. درود پاک باآواز بلند، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام القبلتين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. ہو نہیں سکتی رقم بنت شہ بطحا کی شان، ہو نہیں سکتی رقم بنت شہ بطحا کی شان، کیا بیاں ہو قطرۂ ناچیز سے دریا کی شان، کیا بیاں ہو قطرۂ ناچیز سے دریا کی شان۔ ایک ذرہ کیا احاطہ کر سکے خورشید کا، ایک ذرہ کیا احاطہ کر سکے خورشید کا ایک ادنیٰ، کیا سمجھ سکتا ہے اک اعلیٰ کی شان۔ جس کی آمد پر کھڑے ہوں خود امام الانبیاء، جس کی آمد پر کھڑے ہوں خود امام الانبیاء، دیکھیے چشمِ نبوت میں ذرا زہرا کی شان، دیکھیے چشمِ نبوت میں ذرا زہرا کی شان۔ عائشہ سے پوچھ جا کر رتبہ امِ حسن، عائشہ سے پوچھ جا کر رتبہ امِ حسن، پوچھ صدیق و عمر سے لا فتیٰ الا کی شان، پوچھ صدیق و عمر سے لا فتیٰ الا کی شان۔ فاطمہ ماں ہے اسی مردِ جریٰ کی اے نصیر، فاطمہ ماں ہے اسی مردِ جریٰ کی اے نصیر، لشکرِ جرار پر حاوی تھی جس تنہا کی شان، ہو نہیں سکتی رقم بنتِ شہِ بطحا کی شان۔ کیا بیاں ہو قطرۂ ناچیز سے دریا کی شان۔ معزز حاضرین و سامعین، الحمدللہ تعالیٰ رمضان المقدس دیاں متبرک، بابرکات، باعظمت، بارحمت گھڑیاں توں تسی اور میں سارے حضرات مستفید ہو رہے ہاں۔ اور سب توں پہلے میں تمام احباب نوں رمضان شریف جیسے مقدس مہینے دی اور اج پہلا جمعہ رمضان شریف دا، انہاں ساریاں چیزاں دی مبارکباد پیش کرنا۔ اللہ تعالیٰ نے زندگی چ پھر موقع عطا فرمایا، ایہہ رحمتاں والا، مغفرت والا، جیہدا پہلا عشرہ باعث رحمت، دوسرا باعث مغفرت اور تیسرا عشرہ حضور علیہ السلام نے فرمایا کہ جہنم توں آزادی ہے۔ جیویں جیویں دن ایہدے بڑھدے جاندے نیں، اللہ تعالیٰ دی رحمت اک خاص صورت اندر بڑھدی چلی جاندی ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ اس ماہ مقدس دے اندر روزے داراں دے روزے قبول فرمائے، نماز تراویح پڑھن والے حضرات اور دیگر سحر و افطار کرن والے، دوسریاں نوں کرواؤن والے، خصوصاً غربا، مسکین، لاچار لوگاں دا خیال رکھن والے، اللہ تعالیٰ سب نوں جزائے خیر عطا فرمائے۔ اور حضور دی امت دے اور اس پاکستان ساڈے وطن عزیز دے حالات تے خصوصی کرم اور فضل فرمائے۔ اور اک بالخصوص اس تسی اج وی اور ہمیشہ پورے رمضان اور غیر رمضان چ وی ایہہ دعا منگدے رہیا کرو، اللہ تعالیٰ بیت المقدس دی حفاظت فرمائے، فلسطین دے مسلماناں دے حالات تے کرم اور فضل فرمائے۔ اللہ تعالیٰ مسجد اقصیٰ دی حفاظت فرمائے اور انہاں ظالم لوگاں نوں نیست و نابود فرمائے، جیہڑے اپنیاں ناپاک اکھاں دے نال ساڈے فلسطینی مسلمان بھائیاں دے نال ظلم کر رہے نیں۔ اللہ تعالیٰ فلسطینی شہداء جیہڑے شہید ہو چکے نیں، اللہ تعالیٰ انہاں دیاں شہادتاں نوں قبول و منظور فرمائے۔ اور ساڈے عالم اسلام دے جتنے ممالک نیں، انہاں نوں وی کجھ غیرت کرن دی توفیق عطا فرمائے۔ جتنے وی حکمران نیں، افواج نیں، سب نوں، جتنیاں وی ایہہ 50، 55 ملکاں دیاں اسلامی ملکاں نیں، انہاں نوں کجھ غیرت کرن دی توفیق عطا فرمائے۔ معزز حاضرین، رمضان شریف دے متعلق گزشتہ جمعے کئی اک معروضات تفصیل دے نال پورا موضوع بنا کے عرض کیتیاں گئیاں کہ رمضان شریف دی کی برکات نیں، روزے دی ایہہ کی برکات نیں۔ اللہ تبارک و تعالیٰ نے ایہہ روزے فرض کیتے نیں، ہر عاقل، بالغ، صحت مند مسلمان تے روزے فرض نیں۔ تو بغیر کسے وجہ توں روزہ وی نہیں چھڈنا چاہیدا، ایہہ وی گزارش کراں گا۔ تھوڑا جیہا، جیہڑا بغیر کسے وجہ توں روزہ چھڈدا ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بزرگان دین نے وی تصریح فرمائی کہ ساری زندگی وی پچھوں روزے رکھدا رہوے تے گل نہیں بندی۔ تو لہٰذا بغیر کسے وجہ توں روزہ نہ چھوڑو۔ اللہ تعالیٰ تہاڈے روزے، میرے، سب دے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ کل 3 رمضان المقدس دی تاریخ گزری، جو کہ یوم وصال حضور سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ صابرہ صالحہ زکیہ محدثہ منورہ صائمہ مومنہ پاکیزہ طاہرہ، جگر گوشۂ سید الانبیاء، ملکۂ فردوس بریں، مادر حسنین، ام حسنین، سیدۃ نساء اہل الجنہ، فخر محمدی دی وارثہ، حضرت سیدہ فاطمۃ الزہراء رضی اللہ تعالیٰ عنہا وسلام اللہ تعالیٰ علیہا، آپ دا یوم وصال گزریا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، جو کہ آپ دی پہلی زوجہ نیں، انہاں وچوں چار بیٹیاں عطا فرمائیاں۔ بیٹے وی عطا فرمائے اور بیٹیاں وی۔ اور اہل سنت و جماعت دے عقیدے دے مطابق حضور علیہ الصلوٰۃ والسلام دیاں چار شہزادیاں نیں، اور اوہ حضور دیاں ہی نیں، اور چارے دیاں چارے صاحبزادیاں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ دے بطن وچوں پیدا ہوئیاں نیں۔ اور انہاں چاراں دے مزارات جنت البقیع مدینہ پاک اندر موجود نیں۔ ایہہ منن والیاں واسطے گل کر رہے آں نا، جنہے نہیں مننا، اوہنوں بھاویں توڑ وی اوتھے لے جائیے تے اوہنے نہیں مننا۔ بہرحال، حضور دیاں چارے صاحبزادیاں ارفع و اعلیٰ عظمتاں والیاں۔ اسی تمام دے منن والے اور غلام ہاں، منن والے اور غلام ہاں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی سب توں بڑی شہزادی حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا، دوسری حضور علیہ الصلوٰۃ والسلام دی صاحبزادی جنہاں دا نام حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا، تیسری حضور علیہ الصلوٰۃ والسلام دی صاحبزادی حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا، اور چوتھی سب توں چھوٹی اور سب توں لاڈلی میرے نبی دی شہزادی جناب سیدہ فاطمۃ الزہراء رضی اللہ تعالیٰ عنہا۔ تو ایہہ حضور علیہ الصلوٰۃ والسلام دیاں چار شہزادیاں نیں۔ اور جناب ام حسنین سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا وسلام اللہ تعالیٰ علیہا، آپ دی عظمت، شان، مقام، مناقب، درجات بڑیاں تنے صاحبزادیاں نالوں بہت زیادہ کتاباں دے اندر آئے۔ تناں صاحبزادیاں نالوں زیادہ کتاباں دے اندر موجود نیں۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نے انہاں دے بارے بہت کچھ بیان فرمایا، انہاں دے بارے اندر بہت کچھ بیان فرمایا۔ جناب سیدہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا حضور علیہ الصلوٰۃ والسلام دی اوہ شہزادی نیں جنہاں دی ولادت باسعادت مکۃ المکرمہ دے اندر ہوئی۔ اور انہاں دی شادی حضور مولائے کائنات علی المرتضیٰ شیر خدا نال ہوئی۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نے خود فرمایا کہ اللہ تعالیٰ دا مینوں حکم ہے، ہائے ہائے ہائے، اللہ تعالیٰ دا مینوں حکم ہے کہ میں اپنی بیٹی فاطمۃ الزہرا دا نکاح جناب علی المرتضیٰ دے نال کر دیواں۔ ایہہ ویکھو کہ کتھے انہاں دے نکاح اور کتھوں احکامات آ رہے نیں۔ اس گھرانے دی عظمت اور شان ویکھو کہ اللہ تبارک و تعالیٰ نے حکم فرمایا۔ اور جناب سیدہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا، آپ حضور علیہ الصلوٰۃ والسلام دی اوہ شہزادی نیں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صاحبزادے بچپن اندر وصال کر گئے۔ اک حضرت ابراہیم حضور دے صاحبزادے نیں جو کہ حضور دی زوجہ حضرت ماریہ دے بطن چوں سن۔ باقی تمام اولاد حضور علیہ الصلوٰۃ والسلام دی، ایہہ سب حضرت خدیجۃ الکبریٰ وچوں ہن۔ اور حضرت ابراہیم ایہہ مدینہ پاک پیدا ہوئے سن۔ باقیاں دی ولادت تمام دی مکۃ المکرمہ ہے۔ انہاں بچیاں دے وصال ہوئے، بیٹیاں دے جدوں وصال ہوئے، تفصیل دا وقت نہیں، کسے پھر موقع تے عرض کراں گا۔ تے حضور علیہ الصلوٰۃ والسلام آپ دی ذات بابرکات نوں لوگاں نے پریشان کرن دی کوشش کیتی کہ حضور دی نسل معاذ اللہ ختم ہو گئی، ایہہ دین زیادہ دیر تک نہیں چل سکے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نوں فرمایا کہ سوہنیا، اسی تیری نسل نوں جاری رکھاں گے۔ اور حضور نے فرمایا کہ زہرا، میری بیٹی فاطمۃ الزہرا، ایہدی اولاد میں محمد مصطفیٰ دی اولاد ہے، ایہدے بچے میرے بچے نیں، انہاں دے بچیاں دا ولی میں ہاں، انہاں دے بچیاں دے فیصلے کرن والا میں ہاں۔ ایہہ تمام جتنی وی نسل رسول حضرت سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، آپ دے بطن مبارکہ چوں چلن والے ایہہ جیہڑے وی سید نیں، ایہہ بات یاد رکھنا۔ کون؟ زور نال بولو ذرا، محبت نال بول چھڈو۔ سید خاندان دے نال جتنی وی اج دنیا تعلق رکھدی اے، اوہ سید کہلواؤن دے حقدار نیں جیہڑے امام حسن دی اولاد نیں یا مولا حسین دی اولاد نیں۔ حالانکہ مولائے کائنات دیاں دوسریاں بیویاں وی ہوئیاں نیں، اور وی انہاں چوں شادیاں ہوئیاں، انہاں چوں اولاد ہوئی، سب کچھ ہویا۔ حضرت عباس، محمد بن حنفیہ وغیرہ کئی اک بیٹے نیں مولائے کائنات دے، لیکن اوہ سید نہیں۔ سید کون نیں؟ جیہڑے جناب زہرا ولوں آئے نیں، سید اوہ۔ پہلے کائنات وچ سب توں پہلا ٹائٹل لفظ سید دا خطاب اللہ تعالیٰ نے اپنے محبوب پاک نوں عطا فرمایا ہے۔ سب توں پہلا ٹائٹل، سب توں پہلا ٹائٹل لفظ سید دا اپنے محبوب نوں عطا فرمایا۔ اس توں پہلے کسے نوں سید نہیں سی کہیا جاندا، خاندانی اعتبار نال، خاندانی اعتبار نال۔ اور اس توں بعد جناب سیدہ زہرا نوں عطا فرمایا گیا۔ دوسرا ایہہ ٹائٹل سیدہ زہرا نوں عطا فرمایا گیا۔ تیسرا ایہہ ٹائٹل اس نسل نوں عطا فرمایا گیا۔ کہ حضور علیہ الصلوٰۃ والسلام، بخاری شریف دی روایت ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام منبر تے تشریف فرما نے کہ مولا حسن آئے۔ حضور نے انہاں نوں اپنی گود وچ بٹھایا اور بٹھا کے فرمایا، "إن بني هذا سید"، کہ اے میرا بیٹا سید ہے۔ ہائے ہائے ہائے، محبت نال بولو نا ذرا۔ اہل بیت دا ذکر اور اہل بیت اطہار اندر اج حضور دی شہزادی دا ذکر ہے، ذرا کھل کے بولو سبحان اللہ۔ عرض کر رہے ہاں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، "إن بني هذا سید"، اے بیٹا ہے میرا تے میری امت دا سردار ہے، سید ہے۔ حسن و حسین سید نے۔ تو بہرحال اے اہل بیت وی نے، اے سید وی نے، اور قرآن حکیم دے کم و بیش پنج مقامات ایسے نے جتھے بڑے واضح لفظاں دے نال جناب زہرا دا ذکر آ رہیا ہے، جناب سیدہ زہرا دا ذکر آ رہیا ہے۔ انہاں مقاماں وچوں پہلا مقام میں تلاوت کر دیاں، جے ذوق ہے تے۔ جے تھکے پئے ہو تے بے شک دی نہ بولو، جے خوشی نال بیٹھے ہو تے سبحان اللہ آکھدے جاوے ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، اے والضحیٰ دے چرے والیا، حا میم دیاں کنڈلاں والیا، یاسین دیاں سہریاں والیا، تیری عظمت وی قرآن وچ بیان فرما رہیا واں، تیرے گھر والیاں دی عظمت وی قرآن وچ بیان فرما رہیا واں، تیری بیٹی دا ذکر وی قرآن وچ ہے، اس نسل دا ذکر قرآن اندر ہے۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ دوسرا مقام قرآن مجید اندر اللہ تعالیٰ نے جتھے سیدہ زہرا دا ذکر فرمایا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ قرآن سنیے تے زور نال بولی دا سبحان اللہ۔ تیسرا، تیسرا مقام اللہ تعالیٰ نے قرآن مجید اندر جیہڑا بیان فرمایا، جتھے سیدہ زہرا دا ذکر آ رہیا ہے، فرمایا اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، أبناءنا وأبناءكم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ ایہہ اللہ تبارک و تعالیٰ قرآن مجید اندر بیان فرما رہیا ہے۔ چوتھا مقام کیہڑا وے قرآن مجید اندر؟ آ ذرا وی سماعت فرما لے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، جدوں 3 دن دی بھکھ لے کے بیٹھے نے، 3 دن دی پیاس لے کے بیٹھے نے، دروازے تے سائل آ رہیا ہے۔ رب تبارک و تعالیٰ نے فرمایا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ انہاں دے دروازے تے سائل آ رہے نے، روٹیاں انہاں نوں عطا فرما رہے نے، آپ پانی دے نال روزہ افطار فرما رہے نے۔ تیسرا مقام، چوتھا تے پنجواں مقام وی سن لے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک سوہنیا، اسی تینوں خیر کثیر عطا فرمایا، خیر کثیر عطا فرمایا۔ کوثر بمعنیٰ بہت کچھ، علماء تفسیر نے معنیٰ بیان فرمائے نے۔ ایہہ آیت ہے ویکھن تے چھوٹی جہی، لیکن معنیٰ تفسیر دے لحاظ نال بہت بڑی آیت کریمہ اور سورت مبارکہ ہے۔ رب نے فرمایا، سوہنیا، جیہڑی شے دتی ہے بے حد عطا فرمائی ہے، تینوں نسل وی دیواں گے، نسل وی بے انتہا ای ہوئے گی۔ تیری نسل ختم نہیں ہووے گی۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ بے شک سوہنیا، تیرا دشمن بے نسلا ہو جائے گا، تیری نسل ختم نہیں ہووے گی۔ ہائے ہائے ہائے، تیرا دشمن تے بے نسلا ہو سکدا ہے، تیرا دشمن تباہ و برباد ہو جائے گا، تیری نسل نوں سوہنیا قیامت تک آباد و شاد فرما دیاں گا۔ اچھا، میں پہلی جیہڑی قرآن دی آیت پڑھی، جناب زہرا اہل بیت نیں۔ جناب زہرا، بولیے نا، جناب زہرا اہل بیت اطہار نیں۔ آؤ ذرا کتاباں حدیث پاک دیاں گواہ نیں، مسلم شریف، ترمذی شریف دی حدیث پاک پیش کرن لگا واں۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام تشریف فرما نیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے کی ہویا؟ حضور علیہ الصلوٰۃ والسلام، کتاب تفسیر حدیث دی کتاب اندر آ رہیا ہے، حضور دی غلاماں عرض کردیاں نیں کہ صبح the time ہے، حضور نے چادر لئی تے باہر تشریف لے کے آ گئے۔ کی ہویا؟ جدوں حضور باہر تشریف لے کے آئے نا، فجاء الحسن بن علی، حسن ابن علی آ گئے نیں۔ حضور نے کی کیتا؟ فدخلہ، انہاں نوں اپنی چادر چ لے لیا۔ فرمایا جدوں داخل چادر چ لے لیا، ثم جاء الحسین، پھر حسین آ گئے، فدخل معہ، انہاں نوں وی نال ہی داخل کر لیا۔ ثم جاءت فاطمہ۔ زور نال بولو، زور نال بولو تھوڑا جیہا۔ ثم جاءت فاطمہ، پھر سیدہ زہرا آ گئیاں، فادخلہا، حضور نے انہاں نوں وی چادر چ داخل فرما لیا۔ ثم جاء علی فادخلہ، میرے آقا نے مولا علی آ گئے، انہاں نوں وی چادر چ لے لیا۔ ثم قال، پھر حضور نے فرمایا، قرآن دی آیت پڑھی کی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایہہ ہن حدیثاں سندے چلے جاؤ ذرا بڑی توجہ دے نال۔ میرے آقا نبی پاک دے غلام حضرت انس بن مالک بیان کرن والے، ترمذی شریف اندر روایت موجود، امام احمد بن حنبل روایت بیان کرن والے نیں۔ کتاباں دے اندر آندا ہے، 6 مہینے تک سرکار دا عمل ویکھ، 6 مہینے تک حضور دا عمل کی اے؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 10 سال سرکار دی خدمت چ رہن والے۔ کتنے سال؟ سارے بولو۔ او یار، جگڑ کے بولو ذرا، کتنے سال؟ 10 سال حضور دی خدمت چ رہن والے حضور دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نیں، ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کان یمر بباب فاطمۃ 6 اشہر اذا خرج الی صلاۃ الفجر۔ جدوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فجری ویلے اٹھنا، سدھا مسجد ول نہیں جانا، بلکہ زہرا دے دروازے ول آ جاندے۔ ہائے، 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 ہائے۔ پیر صاحب، توجہ ہووے ذرا اج بڑی۔ ہیں؟ سرکار مسجد ول نہیں جا رہے، فجری ویلے اٹھ کے جناب زہرا دے دروازے ول آ جاندے نیں۔ 6 مہینے تک حضور دا عمل ایہو ہی رہیا ہے۔ اوئے مسیتاں، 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 مسیتاں لان والیا، مسیتے وی جایا کر، زہرا دی چوکھٹ تے جھاڑو وی پھیریا کر۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن۔ پڑھیے ذرا، آؤ در زہرا پر پھیلائے۔ کوئی زبان خاموش نظر نہ آوے۔ سیدہ زہرا دا ذکر، انشاءاللہ کوئی محروم نہیں جائے گا۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، ہے نسل کریموں کی لجپال گھرانہ، نسل کریمہ۔ مزہ نہیں آ رہیا، مزہ نہیں آ رہیا تہانوں۔ تے شاید لطف آ رہیا ہووے گا، لیکن مینوں اجے نہیں آیا۔ جدوں تسی پڑھو گے تے مینوں مزہ آئے گا۔ ہے نسل کریمہ، ہے نسل کریمہ، لجپال، لجپال گھرانہ ہے۔ ہے نسل کریمہ کی لجپال۔ سرکار مدینہ مسجد ول نہیں جا رہے، بلکہ سدھا زہرا دے دروازے ول آ رہے نیں۔ 6 مہینیاں تک میرے آقا دا عمل رہیا اے۔ حضور سیدہ زہرا دے دروازے ول آ جاندے نیں۔ خرج إلى صلاة الفجر يقول الصلاة يا أهل البيت، الصلاة يا أهل البيت، الصلاة يا أهل البيت۔ اے میرے گھر والے، اٹھ جاؤ، نماز فجر the time ہو گیا اے۔ حضور گزر رہے نیں، عمل فرما رہے نیں۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ 6 مہینیاں تک عمل چل رہیا اے۔ نالے حضور نے آواز دینی، آواز دینی کہ اہل بیت اٹھ جاؤ، فجر دی نماز the time ہو گیا اے۔ تے نال ہی حضور نے زہرا پاک دے دروازے توں گزردیاں گزردیاں قرآن دی آیت دی تلاوت ہو رہی اے، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ زہرا دا دروازہ ایسا دروازہ اے، زہرا دی ذات او ذات اے۔ میرے آقا نبی پاک فرما رہے نیں، بخاری دی روایت، بخاری دی روایت، حضور نے فرمایا، فاطمة بضعة مني۔ توجہ کرنا، توجہ، کوئی معمولی گل نہیں میں اگوں کرن لگا۔ فاطمہ میرے جگر دا ٹکڑا اے۔ ہائے، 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 توجہ چاہواں گا بڑی میں۔ حضور نے فرمایا، فاطمہ میرے جگر دا ٹکڑا اے۔ حضور دے جگر دا ٹکڑا ہونا، سرکار دے جگر دا ٹکڑا ہونا۔ میرے نبی پاک جتھے اج آرام فرما رہے نیں مدینہ پاک اندر، اللہ تعالیٰ حضور دے ہر غلام نوں زندگی چ بار بار اوتھے دی حاضری نصیب فرمائے۔ جتھے حضور دا جسم مبارکہ اے، اوتھے پہلے تھلے مٹی، اتے ریت بچھائی گئی، تے ریت دے اتے چٹائی بچھائی گئی، پھر حضور دے جسم نال لگن والا کپڑا، پھر حضور دا جسم۔ تناں واسطیاں دے نال جس مٹی دا تعلق حضور دے جسم پاک نال اے، علماء نے فرمایا، او جگہ عرش اعظم توں وی اعلیٰ اے۔ بولو، بولو، تھوڑا جیہا بولو، بولو۔ او جگہ عرش اعظم توں وی اعلیٰ اے، او مٹی عرش اعلیٰ توں وی اعلیٰ اے۔ جس مٹی دا تناں واسطیاں دے نال حضور دے جسم پاک نال تعلق اے، او تے عرش اعظم توں وی اعلیٰ اے۔ تے جیہڑی حضور دے جگر دا ٹکڑا اے۔ جیہڑی نبی پاک دے جسم دا حصہ اے۔ فرمایا، فمن أغضبها أغضبني، جس نے زہرا نوں ناراض کیتا، اوہنے مصطفیٰ نوں ناراض کر لیا۔ کوئی معمولی ذات اے زہرا دی ذات؟ ایہہ کوئی چھوٹیاں ہستیاں نیں؟ ہائے، ہائے، ہائے۔ تے میرے نبی دی اک محبت دی ایسی ادا، ہائے ہائے، حدیث جیہڑی بیان کر رہی اے اگوں جناب زہرا دے نال، ابو داؤد شریف دی حدیث، صحاح ستہ دی حدیث اے، امام احمد بن حنبل وی روایت بیان کرن والے نیں۔ عن ثوبان، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ روایت کرن والے نیں، قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم إذا سافر كان آخر عهده بإنسان من أهله فاطمة۔ ہائے ہائے ہائے۔ وأول من يدخل عليها إذا قدم فاطمة۔ حضور نے جدوں وی کتے سفر تے جان لگنا، ساریاں نوں ملدیاں رہنا، سب توں آخر وچ زہرا نوں ملنا۔ ہائے ہائے ہائے۔ اک محبت دی بڑی ادا اے، جنہوں محبت والے ای سمجھ سکدے نیں، خشک ملا نہیں سمجھ سکدا۔ ہیں؟ حضور نے سب توں آخر تے جناب سیدہ زہرا نوں ملنا تے فیر سفر واسطے نکلنا۔ تے جدوں حضور نے واپس آؤنا تے ساریاں توں پہلے اپنی بیٹی زہرا نوں ملنا۔ ہائے ہائے ہائے۔ جاندیاں واری سب توں آخر تے ملنا، عین نکلن دے ٹائم، تے آؤندیاں نال ای جناب زہرا نال ملاقات ہو رہی۔ ایہہ حضور دی محبت، ایہہ حضور دا پیار۔ بلکہ حضرت عائشہ صدیقہ ام المومنین دی گل سن ذرا، جیہڑے کہندے نیں دشمنی، او کن کھول کے سن لو، انہاں تک پیغام پہنچاؤ۔ آؤ ذرا، امام حاکم روایت بیان کرن والے نیں المستدرک دے اندر، حضرت عائشہ صدیقہ فرماندیاں نیں، آپ فرماندیاں نیں ام المومنین، قالت كانت فاطمة إذا دخلت عليه قام عليها فقبلها، فقبلها۔ آپ فرماندیاں نیں، جدوں امام الانبیاء، سید الانبیاء، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جناب زہرا رضی اللہ تعالیٰ نوں ویکھدے کہ آپ آ رہیاں نیں، حضور اٹھ کے کھڑے ہو جاندے نیں۔ ہائے ہائے، حضور اٹھ کے، بولو نا، حضور اٹھ کے، قام عليها فقبلها، حضور نے کھڑے ہو جانا تے پھر جناب زہرا دے ہتھاں نوں چمنا۔ سیدہ زہرا دے ہتھاں نوں، بولو نا، جناب زہرا دے ہتھاں نوں چمنا، بوسے دینے، مرحبا، خوش آمدید فرمانا۔ فأجلسها في مجلسه۔ ہائے ہائے۔ جتھے سرکار نے بیٹھے ہونا نا نشست لا کے، اپنی گدی توں آپ نے ہٹ جانا، جناب زہرا نوں اسے جگہ تے بٹھا دینا۔ فأجلسها في مجلسه، جناب زہرا نوں اوتھے بٹھاؤنا جتھے حضور خود بہندے سن۔ ایہہ اہتمام کیوں سی؟ ایہہ داتا صاحب نے، بڑے بڑے علماء نے کتاباں دے اندر وضاحت بیان فرمائی، فرمایا ایہہ جناب خاتون جنت واسطے اس وجہ توں اہتمام سی کہ قیامت تک جتنے وی روحانیت دی دنیا دے، ولایت دے قطب الاقطاب ہون گے، او جناب زہرا دی نسل وچوں ہون گے۔ روحانی بادشاہاں دی ماں آئی اے۔ زور نال بولو سارے، توجہ نال یار، زور نال بولو۔ پنج واری، پنج واری، پنج واری اٹھ کے کھڑے ہو کے نعرہ حیدری مار ذرا۔ تے جواب دینا بازو چک کے ساریاں نے۔ جدے ہتھ سلامت نیں چک لو۔ اور سنو، حضرت عمر فاروق نے فرمایا، حدیث آپ بیان کرنے والے نیں، فرماندے نیں، ساڈا ساری زندگی دا عمل سی کہ جدوں وی حضور دی خدمت وچ کوئی عرض کرنی نا، کوئی گل کرن لگنا، تے پہلے عرض کرنا، فداک أبي وأمي يا رسول الله۔ حضور، ساڈے ماں باپ تہاڈے تے، بولو نا، ساڈے ماں باپ تہاڈے تے قربان۔ لیکن سیدنا فاروق اعظم اور آپ دے بیٹے دو فقط راوی نیں اس روایت دے، حضرت عمر پورے ذخیرہ حدیث اندر، یا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما، ایہہ باپ اور بیٹا بیان کرن والے نیں۔ حضرت عمر فرماندے نیں، اک دن میں نبی پاک دے بیٹی جناب زہرا دے دروازے توں گزر رہیا ہاں تے اندر حضور دروازے چ جناب زہرا نال گلاں کر رہے سن۔ جناب زہرا نال گلاں کر رہے۔ تے میں تھوڑا جیہا جدوں نیڑیوں دی لنگھا نا، تے میرے کناں چ آواز آئی، حضور نے فرمایا، فداک أبی و أمی یا فاطمۃ الزہراء، اے فاطمہ، ساری کائنات اپنے ماں باپ نوں تیرے بابے مصطفیٰ تے قربان کردی اے، تے میں اپنے بابے تیرے تے قربان کرن دا اعلان فرما۔ سمجھو مقام زہرا، رفعت زہرا، عظمت زہرا، اور بیان کرنے والے فاروق نے۔ کوئی معمولی بندہ نہیں کہ فقط ایویں عقیدت چ کہہ جاوے، نہیں، گل حق دی تول کے کرنے والا بندہ۔ فرما رہے نے، فداک أمی و أبی یا فاطمۃ الزہراء رضی اللہ تعالیٰ عنہا۔ ہائے ہائے ہائے۔ حضور اس طریقے دے نال محبت فرماندے نے جناب سیدہ زہرا دے نال۔ اور اگوں جیہڑی حدیث پیش کر رہے ہاں، سنیو، تیرا مذہب ہی قرآن حدیث ہے، تیرا میرا مذہب ہی قرآن ہے، عقیدہ ہی ساڈا قرآن و حدیث ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، قال أنا، میں، یعنی حضور نے فرمایا، میں، وعلی وفاطمۃ وحسن وحسین مجتمعون ومن أحبنا یوم القیامۃ نأکل ونشرب حتی یفرق بین العباد۔ حضور نے فرمایا، میں، فاطمہ، علی تے حسن و حسین۔ ہائے ہائے، اسی سارے کنے آں جی؟ اچی بولیو، ایہہ کنے بن گئے نے؟ ایہہ پنج تن پاک نے، پنج تن پاک۔ فرمایا، اسی قیامت والے دن اکو ہی جگہ تے ہوواں گے تے ساڈے منن والے وی ساڈے نال ہی ہون گے۔ ہائے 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 ہائے، وأحبنا، تے ساڈے منن والے، محبت کرنے والے، اوہ وی ساڈے نال ہون گے۔ تاں ہی تے اسی آکھنے آں، کنڈ کر نہ توں پنجاں نوں۔ تسی میرے نال ساتھ نہیں دے رہے، پڑھدے نہیں پئے یار۔ ایہی دکھ لے کے پتہ نہیں چلے جانا ایتھوں اسی اج۔ ہیں، ذرا محبت نال پڑھ لو ذرا تسی وی، باہر حاضری لگ جائے گی۔ کنڈ کر نہ توں پنجاں نوں۔ ٹائم تھوڑا ہے، ذرا زور نال پڑھ دیو۔ کنڈ کر نہ توں پنجاں نوں۔ ہجے آواز نہیں آئی، زور نال پڑھ دیو۔ کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ موڑ نہ پنجاں توں، کنڈ کر نہ توں پنجاں۔ کئی بندے انج میرے ول ویہندے پئے نے جیویں پنج ست اکٹھے ہی روزے رکھ کے بیٹھے نے۔ او اللہ دے بندیو، پڑھ لو ذرا زور لا کے۔ کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ موڑ نہ پنجاں، اوئے پنجاں نوں، پنجاں نوں، پنجاں نوں، پنجاں نوں، کنڈ کر نہ توں پنجاں، منہ موڑ نہ پنجاں توں، ایہہ جنت تے جہنم دی گل حال تے مکنی اے، جنت تے جہنم دی گل حال تے، ایہہ جنت تے جہنم گل حال تے مکنی اے، ایہہ جنت تے جہنم دی گل حال تے۔ آ ذرا سن میرے نبی دی اہل بیت دا مقام، ایہہ بیان کرن والی صدیقہ، صدیقہ بنت صدیق، جیہڑا گھر جھوٹ بول ہی نہیں سکدا۔ ڈاکٹر صاحب قبلہ، قبلہ قاری صاحب، جی، جیہڑا گھر جھوٹ، بولو جیہڑا گھر جھوٹ، اچا بولو، جیہڑا گھر جھوٹ بول ہی نہیں سکدا، اوہ گھر مقام بیان کر رہیا ہے، مقام زہرا۔ حضرت سیدہ عائشہ فرماندیاں نے، مسلم، ابن ماجہ، نسائی۔ کتاباں دا ناں اپنا رعب جماؤن واسطے نہیں لے رہیا، انہاں نوں دسن واسطے کہہ رہیا جیہڑے کہندے نیں سنیاں نوں قرآن و حدیث دا پتہ ہی نہیں۔ ایہہ جو بیان کردے نیں قرآن و حدیث چ ہے ہی نہیں۔ اسی قرآن و حدیث دے ٹھیکیدار ہاں۔ ایہہ ویکھ، آ ویکھ، جناب زہرا دا کی شان ہے۔ ام المومنین حضرت سیدہ عائشہ فرماندیاں نے، ما رأیت أحدا أشبہ سمتا و دلا و ہدیا برسول اللہ فی قیامہا و قعودہا من فاطمۃ بنت رسول اللہ۔ حضرت سیدہ عائشہ فرماندیاں نے، میں اپنیاں اکھاں دے نال، ہائے ہائے ہائے، فرمایا فاطمۃ الزہرا توں ودھ کے کسے نوں عادت اندر، اطوار اندر، سیرت اندر، اٹھنے بیٹھنے اندر، کھان پین اندر، ہر لحاظ نال حضور نال زیادہ مشابہت رکھن وچ فاطمۃ الزہرا توں ودھ کسے نوں نہیں پایا۔ ہائے ہائے ہائے۔ اشبہ بالرسول۔ تھوڑا بس تسی سبحان اللہ آکھی جانا۔ ہن نعرہ نہیں مارنا۔ اشبہ بالرسول۔ جناب سیدہ عائشہ فرماندیاں نے، میں اپنی نگاہ دے اندر جناب زہرا توں ودھ کسے نوں حضور دا مشابہت چ نہیں پایا کہ بیٹھن اندر، اٹھن اندر، چال ڈال، آن جان، کھان پین، رہن سہن بالکل سرکار ورگا ہے۔ ہائے ہائے ہائے، سارا کجھ، بولو نا، سارا کجھ۔ اسی تے کہنے آں، جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام۔ او جیہڑی ادا ہر حضور دی سنت دے مطابق ہووے، تے جیہدا سارا طریقہ ہی، جیہدا سارا حلیہ ہی، جیہدا سارا انداز ہی کملی والے جیہا ہووے۔ او بدبختو، انہاں نوں سلام کیوں نہ کریے؟ اس گھرانے نوں سلام اٹھ کے کیوں نہ کریے کہ جیہڑی پیراں توں لے کے سر تک اشبہ بالرسول ہے، کملی والے نال اتنی مشابہت رکھن والی تے بیان کرن والی وی صدیقہ۔ اور جناب عائشہ صدیقہ اس نظر نال ویکھدیاں سن جناب زہرا نوں جو سن۔ تسی کہندے ہو وی ایہہ کی گل کیتی وی جیہو جیہاں سن، اوہو جیہاں انہاں نوں نظر آندیاں سن۔ ایہہ کیہڑی گل ہے؟ ایہدے واسطے سرکار نے باقاعدہ، بعض اوقات انج ہوندا ہے کہ بندہ ہوندا نہیں اونج دا جیویں دا نظر آندا ہے۔ تساں توجہ ہے نا؟ حضور نے ایہدے واسطے باقاعدہ دعا فرمائی، اللہم ارنا الاشیاء کما ہی۔ یا اللہ، سانوں چیزاں دی حقیقت اونج ہی وکھا، جیویں کہ انہاں دی کما حقہ حقیقت ہے۔ تو لہذا پتہ چلیا کہ جناب سیدہ عائشہ کس نظر نال ویکھدیاں نے کہ فاطمۃ الزہرا دی صورت، صورت مصطفیٰ ہے، فاطمۃ الزہرا دا کلام، کلام مصطفیٰ ہے، فاطمۃ الزہرا دی سیرت، سیرت مصطفیٰ ہے۔ عائشہ صدیقہ فرماندیاں نے، جس مقام توں وی ویکھیا ہے، فاطمہ اشبہ بالرسول نظر آئی ہے۔ ہائے ہائے، اشبہ بالرسول نظر آئی ہے۔ ایہدی بڑی تفصیل حدیث دی ہو سکدی ہے، لیکن میں اگے نکلنا، کجھ ہور وی بیان کرنا ہے۔ حضرات گرامی، مسجد واسطے چل رہے نے احباب، تے رمضان شریف ہے، دگنا تگنا اجر ہے، تے مسجد دی خدمت ذرا بڑھ چڑھ کے کرو گے کہ نہیں؟ او بولو تے سہی یار، توجہ نال، ماشاءاللہ۔ اللہ پاک خیر فرمائے۔ سولر دا وی نال ہی۔ ہاں جی، تے مسجد وچ سولر لگوان دا پروگرام ہے تاکہ گرمی آوے تے بجلی جاوے تے سولر چلدا رہوے، پکھے تہاڈے واسطے چلدے رہن۔ اوہدا خصوصی تعاون انشاءاللہ انہاں چار جمعیاں چ رمضان شریف چ اسی او ٹارگٹ وی پورا کرنا ہے۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں جذبہ عطا فرمائے۔ جیہڑے دوست پلیٹاں دے، اک اک پلیٹ دے پیسے دے سکدے نے، او دین۔ اور اج جناب زہرا رضی اللہ تعالیٰ دے نام تے مسجد دی خدمت کرنی ہے سارے۔ تے ویکھیں اللہ تعالیٰ برکتاں عطا فرماندا۔ بڑی توجہ۔ عرض کر رہیا واں کہ ایہہ احادیث کی بیان کر رہیاں نیں؟ ہاں جی، اور پھر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما روایت کرنے والے، کہندے نیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ نے ناں ہی اس وجہ توں میری بیٹی دا انج رکھوایا ہے، لأن اللہ فاطمها وفاطم محبیها عن النار۔ ہائے ہائے ہائے۔ ہائے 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 ہائے۔ فرمایا، اللہ پاک نے میری بیٹی دا نام ہی اس وجہ توں فاطمہ رکھوایا ہے میرے کولوں کہ فاطمہ اور ایہدے در نال محبت کرن والیاں نوں اللہ نے دوزخ دی اگ توں آزاد فرما چھڈیا۔ انہاں نوں وی دوزخ دی اگ توں آزادی ہے، انہاں نوں قریب نہیں دوزخ دی اگ آ سکدی۔ انہاں دے منن والیاں نوں وی اللہ تعالیٰ نے دوزخ دی اگ توں آزاد فرما چھڈیا۔ تاں ہی تے اسی گلی گلی آہنے آں، عظمت آل نبی۔ پڑھ لو ذرا، عظمت آل۔ معروف شعر ہے، ذرا ہن سارے پڑھ لو گے۔ عظمت آل، بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ جس بندے نے مل کے پڑھنا، اک واری اوہ ہتھ کھڑا کرے۔ ایہہ ویکھیو، روزیاں دا مہینہ ہے، ایویں کتے جھکانی نہ دے جائیے۔ دھوکا نہیں کرنا، ویکھ لے، بددیانتی نہیں ہونی چاہیدی۔ جنہوں اللہ تعالیٰ نے ہن توفیق بخشی، جیہڑے اندر باہر بیٹھے ہو، سب ذرا اپنے عقیدے دا اعلان کر دیو، زور لا کے تن چار واری کہہ لئیے، عظمت آل نبی، عظمت، عظمت آل، بھول نہ جانا اے لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ ارے دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا، دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا۔ کی عظمت پچھنا ہے، کی کرام کر کر، کی انہاں دیاں عظمتاں پچھنا ہے، کی مقام اس گھر دا؟ نبی پاک بیٹھے نیں مسجد نبوی، سرکار بیٹھے نیں مسجد نبوی دے اندر۔ سرکار نے صحابہ نوں سوال کیتا، عورت واسطے سب توں بہتر کی ہے؟ سارے چپ کر گئے۔ او میں صحابہ دی گل کر رہیا۔ صحابہ کرام چپ کر گئے۔ مولا علی فرماؤندے نیں، میں چپ کر کے وچوں دی نکل گیا تے سدھا جا کے گھر اپنی بیوی اہلیہ، حسنین دی ماں جناب زہرا نوں پچھیا، زہرا، تیرے بابے نے مسجد نبوی دے اندر سوال کیتا ہے، عورت واسطے سب توں بہتر کی ہے؟ کسے نے کوئی جواب نہیں دتا، سارے خاموش ہو گئے تے میں وی آ گیا۔ ہن توں دس، ایہدا کی جواب ہے؟ دس، اس گل دا کی جواب ہے؟ جناب زہرا نے فرمایا، اے حسنین دے بابا، ایہدا جواب ایہہ وے، عورت واسطے سب توں بہتر ایہہ وے، اوہ کسے غیر محرم نوں نہ ویکھے، اوہنوں کوئی غیر محرم نہ ویکھے، اوہ کسے نوں نہ ویکھے غیر محرم نوں، ایہنوں کوئی غیر محرم نہ دیکھے۔ مولا علی نے جواب سنیا تے سدھا مسجد اندر حاضر خدمت ہو گئے تے آ کے عرض کردے نیں، اے والضحیٰ دے مکھڑے والیا، حا میم دیاں کنڈلاں والیا، یاسین دیاں سہریاں والیا، حضور مینوں جواب مل گیا ہے، میں جواب عرض کرنا چاہنا واں۔ فرمایا، بیان کر، کی جواب ہے؟ سوہنیا، عورت واسطے بہتر ایہہ وے، اوہ کسے غیر محرم نوں نہ ویکھے، کوئی غیر محرم عورت نوں نہ ویکھے۔ جدوں حضور نے ایہہ گل سنی، حدیث دیاں کتاباں گواہ نیں، میرے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ حضور مسکران لگ پئے نیں، مسکرا کے فرمایا، فاطمة بضعة مني، اوئے فاطمہ، توں میرے جگر دا ٹکڑا ہے، ٹکڑا، ٹکڑا، ٹکڑا۔ ہائے، ہائے، ہائے۔ فاطمہ، توں میرے جگر دا ٹکڑا ایں۔ امام حسن فرماندے نیں، اسی اکثر اپنی ماں نوں ویکھیا، سویر شام دن رات نبی پاک واسطے ہی دعاواں کردیاں رہندیاں سن۔ ہیں، اج دھیاں باپ نال کتنا مضبوط تے کتنا نازک رشتہ ہے۔ اج وی ایہہ تاثیر اوسے کرم دی ہے، اوسے مہربانی دی ہے، جو اس امت نوں ایہہ خیرات ملی ہے باپ اور بیٹی دے رشتے نوں۔ ہیں، جناب زہرا مصلیٰ پایا ہونا، صبح شام دن رات اپنے بابا کملی والے واسطے دعاواں کر رہی ہیں۔ شیخ الاسلام حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ بیٹھے حدیث پاک دا سبق پڑھا رہے سن تے شاگرد بیٹھے۔ آپ نے اچانک فرمایا، جاؤ دوبارہ وضو کر کے آؤ، جاؤ دوبارہ وضو کر کے آؤ۔ شاگرداں عرض کیتا، حضور، طلباء نے، کہ اگے ہی وضو کر کے بیٹھے ہیں۔ فرمایا، تازہ وضو کر کے آؤ۔ حضور، وجہ؟ فرمایا، اگلی حدیث وچ نبی پاک دی بیٹی جناب زہرا دا ذکر آ رہا ہے۔ ادب پہلا قرینہ ہے محبت کے اصولوں میں۔ ادب، ادب وچ ہی اے سارا کجھ۔ بے ادب بے نصیب ہے، با ادب با نصیب۔ تے پچھ علامہ اقبال کولوں۔ فرماندے نے، مریم از یک نسبت، عیسیٰ عظیم۔ دنیا دی ہر عورت دے تن بڑے تعارف نے، کدی ماں ہے، کدی بیٹی ہے، کدی بیوی ہے، کدی ماں ہے، کدی بیٹی ہے، کدی بیوی ہے، کدی ماں ہے۔ فرماندے نے، اے زہرا، اللہ تعالیٰ نے تینوں تن ہی نسبتاں اچیاں عطا فرمائیاں نے۔ حضرت مریم نوں تے اک نسبت حاصل ہے کہ اوہ جناب عیسیٰ علیہ السلام دی، بولو جناب عیسیٰ علیہ السلام دی، زور نال بولو، عیسیٰ علیہ السلام دی۔ از سہ نسبت حضرت زہرا عظیم۔ تینوں اللہ تعالیٰ نے تن اچیاں نسبتاں عطا فرمائیاں نے۔ کیہڑیاں کیہڑیاں؟ نور چشم رحمت للعالمین، امام اولین و آخرین۔ اے زہرا، تیری پہلی اچی نسبت ایہہ وے کہ نبیاں دے سردار دی اکھاں دی ٹھنڈک ہے۔ حضور دی بیٹی ہے۔ دوجی بڑی کی نسبت ہے؟ آپ فرماندے نے، بانوئے آں تاجدار ہل اتی، مرتضیٰ مشکل کشا شیر خدا۔ فاطمہ، توں بیوی مولا مرتضیٰ، اچی بولی جاؤ، ہل اتی، مشکل کشا۔ ایہہ اقبال کہہ رہے ہیں۔ جے علی نوں مشکل کشا کہن لگے آں، اسی سنی سارے مشرک آں، تے اقبال کدھر کرنا ای؟ علامہ اقبال کیہڑے کھاتے پاؤنا ای؟ ایہہ وی مشکل کشا کہہ رہے ہیں۔ مشکل کشا مرتضیٰ، ہل اتی دی بیوی ہے۔ تے تیجی عظمت، ماں کیہدی ہے؟ مادر آں مرکز کار عشق، مادر آں قافلہ سالار عشق۔ عشق و وفا تے یقین دے قافلے دے سالار مولا حسن تے مولا حسین، جیہدی ماں جناب زہرا ہے۔ ایہہ زہرا نوں اللہ نے نسبتاں اچیاں عطا فرمائیاں۔ موضوع تے اگے وی بڑا ہے، کجھ بیان کرن والا ہے، کئی کجھ ہے۔ سرگی ویلے قرآن پڑھنا۔ ہائے ہائے، قبلہ پیر صاحب، 19 سپاریاں دی تلاوت جناب زہرا صبح کردیاں سن تے نال ناشتہ وی تیار ہو جاندا سی۔ 19 سپاریاں تلاوتاں ہو جانیاں تے نال ناشتہ وی تیار ہو رہیا۔ صبح دن رات چکی چل رہی اے، تلاوت ہو رہی اے۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ چکی چلا رہیاں نیں، یہ چکی سیدہ کی چل رہی ہے۔ تقریر ختم ہو گئی، آخری شعر پڑھ رہے ہیں۔ ذرا محبت نال کہہ دیو سبحان اللہ۔ جنہاں کل جناب زہرا دا ختم نہیں گھر چ دلوایا، اج لازمی دلوانا اے جا کے۔ ضروری نہیں بھئی دیگاں ہی پکا، جنی اللہ نے توفیق بخشی اے، ضرور اہتمام کریں۔ 2، 4، 8، 10، جنے چاہویں نفل پڑھ کے مغرب ویلے یا عشاء ویلے سپرد کر دے اودھر۔ فیر دعا منگ، پورا سال گھر چ رزق دی کمی نہیں آنے والی انشاءاللہ۔ رزق دی کمی نہیں آئے گی، لازمی عمل کرنا اے۔ الحمدللہ فقیر دے آباء و اجداد ایہہ کردے آئے، اج وی اس گھر چ ریتاں قائم نیں ساریاں، انہاں دی خیرات ہی کر رہے ہیں۔ یہ چکی سیدہ کی چل رہی ہے، یہ چکی سیدہ کی چل رہی ہے، زمانہ جس کا لنگر کھا رہا ہے، ایہہ زمانہ جس کا لنگر کھا رہا ہے، ایہہ زمانہ جس کا لنگر کھا رہا ہے۔ اوہ کل اصل 5-7 منٹ نکل گئے اتے دو چار، مجبوری ایہہ سی میری، سن لو کی میں کیوں کر رہیا سی۔ 3-4 دن ہو گئے فضائل پڑھدا ہی جا رہیا سی، کتاباں چ، بند کتب خانے چ پڑھدا ہی جا رہیا سی، پڑھدا ہی۔ اج میرا دل کیتا کہ رج کے بیان وی کر لواں۔ کتے کوئی دل چ ہجے وی کم پورا نہیں ہویا اندر۔ بندیاں دے اپنے اپنے ذوق نیں، بندیاں دے اپنے، ساڈا اک اپنا ذوق اے فقیراں دا۔ ہاں جی، تے اسی، ہاں جی، اس نسبت والے لوک ہاں غلامی دے کہ ہجے تک وی ہاں اندروں صحیح ٹھریا نہیں، کجھ سکون آیا اے، لیکن دل کہہ رہیا جے ہور ذکر کردا جا اس گھر دا۔ اس گھر دا ذکر تہاڈی میری بخشش دی سند اے۔ اللہ تعالیٰ سانوں اس گھر دی سچی غلامی کرن دی توفیق عطا فرمائے۔ حضور فرمایا، اللہ تعالیٰ اولاد عطا فرمائے، تن کم کریو۔ سن لو، رمضان شریف دے دن نیں، ایہہ ویلے زندگی چ کتے نصیب ہوندے نیں۔ اک، اپنی اولاد نوں اپنے نبی دی محبت سکھاؤ۔ دوجا، اپنی اولاد نوں اپنے نبی دی اہل بیت دی محبت سکھا دیو۔ تے تیجا، اپنی اولاد نوں اللہ دا قرآن سکھا دیو۔ انشاءاللہ کتے ڈولنے والے نہیں، باہر ہی جان گے۔ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔